بهذه الساعة في كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه رزقك وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد واجل فرج رب صلی علی محمد وآل محمد الہی صفی عظیم بارگاہ قبول فرما قبولیت دی جگہ امام حسین دا ذکر امین آکھے کرو مشکل ترین دعا ذہن چ رکھ کے بیٹھے کرو میرے اللہ جتنے بیماروں دی شفا یابی واسطے دعا کی گئی ہے جتنے بزرگ عزادار مجلس وچ بیٹھے ہیں خصوصاً چودھری کرام اللہ گوندل صاحب حاجی محمد افضل چاند صاحب میرے اللہ سے تو سلامتی عطا فرما انہاں دے بچیاں دی مالک زندگی دراز فرما بے اولادن اولاد نرینہ عطا فرما جتنے بے رزق ہیں انہوں نے والی مشہد خزانے چو ڈھیر سارا رزق عطا فرما جتنے شیعہ سنی احباب امام حسین دے ذکر چ بیٹھے ہاتھ سارے دے بلند دعا سارے واسطے امین ہی سارے کھے میرے اللہ جتنے ہاتھ پڑے بارگاہ چ بلند ہوئے حسین سخی دے ذکر دا صدقہ ان لوگوں نو بہت جلد زواری کربلا نصیب فرما زواری شام زواری مشہد حکم نصیب فرما اس پنڈ دے جتنے مومنین و مومنات ان سادات و غیر سادات میرے اللہ عزت رزق بخت چ مزید اضافہ فرما ندیم بھائی وسیم بھائی گلریز بھائی دے عزت رزق بخت چ میرے اللہ مزید اضافہ فرما تا حد نگاہ سخی شبیر دے عزادار ہو میں کروڑا دعاواں منگا تو پھر بھی نتیجے علی دعا مشکل دور ہے اس ذکر دا صدقہ ساڈے پردے والے حقیقی وارث ولی العصر حجت دوران امام زمن دا جل ظہور فرما دعاواں دی قبولیت واسطے صلوات بآواز بلند تلاوت فرما گرمی چوکھی ہے مگر حسین علیہ السلام دے ذکر دے ایک مقام اپنا امام ششم فرمیندے جڑا بندہ ساڈی ذات تے بلند درود پڑھے اس مومن دے رزق وچ کدی کمی نہیں آ سکدی ذرا کوشش کرو بلند صلی اللہ محمد وآل محمد واجل فرج نعرہ تکبیر خالق اکبر دا نام بلند بلند سے سوت عبادت عظیم و نعرہ تکبیر نعرہ رسالت پچھلے احباب شامل نہیں ہو رہے سے نعرہ رسالت جنہوں امام علی حد شاہ و حضرت عباس سے علم سلام کرو جرت نال بولو حیدری اجازت ہے جناب نوکری دا آغاز کیتا جائے بہت ہی واجب العزت واجب الاحترام بھراواں دے عزاداراں دے حکم دی تعمیل اور جناب دے چہریاں دی زیارت ہو گئی لمبی چوڑی توضیح تمہید چ نہیں جاندے چونکہ موسم ویکھ رہے ہیں پھر صبح دے بیٹھے ہو بلکہ یکم محرم تو عزاداری ہر گھر جگہ جگہ تے سلسلہ ایک عزاداری دا چل رہے ہمت تھوڑی اس گرمی چ بہ جانا اجر پاک سیدہ دے رہے بادشاہ علی علیہ السلام دا ایک نوکر ہے ایک دیوانہ ہے جس کا نام میثم تمار واہ واہ سبحان اللہ بسم اللہ یہ آکھنا کوئی عالم ذاکر تے احسان نہیں ہونا ہر کسی اپنی عبادت کرنی کتنی کوئی عبادت کر سکتے ہو عبادت کر لو میں 4:17 دے بعد ایک سطر فضائل دی پڑھ کے او دے بعد ایک مصیبت دی سطر تے سلام کرا میثم تمار نو حاکم میں وقت آکھیا علی علی کرنا چھڑ دے انہاں فرمایا علی علی کرنا میری زندگی ہے جڑے فضائل اس بے کہ انہیں کر دیو نہیں کوئی فائدہ نہیں یہ نہ بولو تو ٹھیک سیر ہلان دا کوئی فائدہ نہیں چونکہ سیر ہلانا بیماری ہے تو بولنا عبادت ہے تھوڑی جی واہ واہ سبحان اللہ ایک ذاکر دی حوصلہ فضائی ہو جاندی ہے ایک گل دی تائید ہو جاوے تک پڑھنے تھوڑی آسانی اور لطف ہے ندیم بھائی ایک سطر پڑھ دیں نہ دے دیں نہ نقش کر دیں پھر اس مزاج دے مطابق وید دیں بھی کتنا کو بھائی ابو ذر جی سن سکتے ہیں اتنی کو نوکری دینے میثم تمار نو حاکم میں وقت آکھیا علی علی کرنا چھڑ دے میثم تمار آکھیا علی علی کرنا میری زندگی ہے اس آکھیا سولی تے چڑھا دے ساں علی دے نوکر آکھیا چڑھا دے نہیں تھک گئے ہو تسی تھک بھی جانا فطرت انسان دی اس آکھیا علی علی کرنا چھڑ دے میں قریب کر دیں وہاں ایک لفظ کر دیں شداد پڑھ دیں وہ دے بعد بادشاہ فرمایا علی علی کرنا چھڑ دے ہو سکیا علی علی کرنا میری زندگی ہے اگر علی آلے لطف نہ لیا تو میں دکھ لگ سی ہو سکیا میں سولی تے چڑھا دے سا علی دے نوکر کیا چڑھا دے وہ بھی بندہ مجلس وچ بیٹھے جڑا جی سر ہلاوے ہو سکیا زبان کٹ دے سا میثم دن بس چلو تھوڑی کوشش اور کر دیں حیدری علی علیہ السلام میری دیدی ہو جڑے پیچھے کھلوتے بیٹھے ہو وہ بھی مجلس حسین نیچے کوشش کرے ہاتھ شاہ دیو میرے تک آواز نہ آوے تے تائید ہو جاوے بس اتنا ہی فضائل میں پڑھنا ہی میثم تمار نو حق میں وقت آکھیا علی علی کرنا چھڑ دے ہو سکے علی علی کرنا میری زندگی ہو سکے سولی تے چڑھا دے ہو سکے چڑھا دے ہو سکے زبان کٹ دے سادن بس ہو سکے زبان ہووے تو بندہ بول سکتا ہے زبان کٹ دیتی جائے تو بندہ بول نہیں سکتا زبان ہووے تو بندہ بول دے زبان کٹ دیتی جائے تو بندہ بول نہیں سکتا میثم تمار دی آنکھیں چک پا کے پیادن بن کے توحید کے گلشن کی
کلی بولوں گا، بس یہی سوچ کے قسمت ہے بھلی بولوں گا۔ می سمادن جان سے مار دے مجھ کو ہے یہی حل، ورنہ تم زبان کاٹ بھی دو پھر بھی علی بولوں گا۔ سارے بولو حیدری۔ علی علیہ السلام سے بڑی مہربانی سر، بہت شکریہ جی، بہت شکریہ جی، بہت شکریہ۔ حیدری ہے تیرا مولا میرا مولا، علی مولا، تیرا مولا میرا مولا، حسینیت، یزیدیت، حکمران باپ لعنت، رکھ روا۔ اللہم صلی اللہ محمد وآل محمد وجل فرج آل محمد۔ بن کے توحید کے گلشن کی کلی بولوں گا، بس یہی سوچ کے قسمت ہے بھلی بولوں گا۔ ہو سکیا زبان کٹ دے سامی سے میں تمہارا دن، جان سے مار دے مجھ کو ہے یہی حل، ورنہ تم زبان کاٹ بھی دو پھر بھی علی بولوں گا۔ قصیدہ ایک تو سنائیے جی، دل کر پہ ہے، حالانکہ ماحول نہیں، گرمی چوکھی ہے، بہ گئے ہو بڑی گل ہے، مگر ایک مشکل یا موضوع شروع کروں گا۔ علی والے واسطے کوئی گل مشکل ہوندی نہیں، جتنے شیعہ سنی احباب تشریف فرماؤ، اہل سنت بھائی بھی دعا کر دے سن، ماتمی چلو ماتم الہاتھ چاہ دے سی میرے حق کی دعا ہے۔ ایک مشکل موضوع ہے، اس موضوع تے آؤ نار رلو تو کیر شاہ جی تو میں ایک سطر پڑھا، پہلے توضیح کر دے پہلے سطر آکھ دے در شاہ جی تو پھر میرے پڑھن دا فائدہ نہیں، دوجی سطر سمجھو تو پھر تو پتہ لگ سی میں پڑھ لکھے لگا، اجازت ہوئے تو پڑھیے سائیں۔ مجلس ہے محرم کی گھٹا نور کی چھائی، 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 لو آج سنو آن محمد کی لڑائی۔ الحمدللہ الحمدللہ الحمدللہ، سیدہ مہربانی سارے بولے آئے جی، ضرورت نال علم سلام کری بولی حیدری۔ مجلس ہے محرم کی گھٹا نور کی چھائی، چونکہ بادشاہ دی خیرات ہے، جدنی پڑھیا جو ہی پڑھیا بی بی دی پتران دی دہلیز تو خیرات لے کے پڑھیا، اور جو کچھ پڑھیا پھر بی بی وہ ستر ملک چنی بلکہ دنیا ہی توڑے پتر بھرا نوکر دی پہچان بنائی۔ مجلس ہے محرم کی گھٹا نور کی چھائی، لو آج سنو آنو محمد کی۔ تو سجدہ یہ اس موضوع تے سنیا سید آدم صاحب، میں جعفر تیار دیاں پوتریاں دا حملہ پڑھن لگا 10 محرم میدان کربلا، ایک پاسے 9 لاکھ میرے تے سوال کرو جڑو عالیہ دی جوڑی وارد کربلا ہوئی تے ہویا کیا ہے؟ آتے ہی وہ شہزادوں نے جوہر ہیں دکھائے، آتے وہ شہزادوں نے جوہر دکھائے، آتے وہ شہزادوں نے جوہر دکھائے، آتے وہ شہزادوں نے جوہر دکھائے، جرنیلوں کے سر ہاشمیوں نے ہیں جھکائے، جرنیلوں کے سر ہاشمیوں نے اونو محمد فضائل سنو، لطفہ میں دعا کر رہا ہے۔ ہاشمیوں نے جھکائے، اسرار حرب ان کو گئے یوں ہے سکھائے، جنگ دے قانون طریقے اصول لطف لگے، ان دونوں نے افواج کے ہیں ہوش اڑائے، یوان محمد نے تلوار چلائی، ہے یاد مجھے حیدر کرار کی آئی۔ الحمدللہ الحمدللہ الحمدللہ، حیدری یوان محمد نے تلوار چلائی، سارے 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 حیدری یوان محمد نے تلوار چلائی، ہے یاد مجھے حیدرے، مہربانی جی، ہے یاد مجھے حیدرے قرار کی آئی۔ جڑے حلقے دے ماتمی ذرا لطف لوے، جڑا 9 لاکھ دے پاسے ٹورے زینب عالیہ دے پتر جعفر تیار دے پتر، وہ 9 لاکھ چکو جو بندے اگے بدے، مصائب نہیں فضائل انہاں سوال کیتا، انہاں کہا بھی ایک پاسے 9 لاکھ ایک پاسے تسی دوے شہزادے ہو، تعارف تے کرواؤ، اتنی جرت اتنا حوصلہ ایڈا وڈا حملہ کرنے دی وجہ کیا ہے؟ جعفر تیار دے پترے ندی اکھے چاک پاکے پیا دینا اڈسی اسی کون آئے، ہمیں اونو محمد ہیں ولی ابن ولی ہیں، محمد ہے ولی ابن ولی ہے، محمد ہے ولی ابن ولی ہے، پھر آکھو پھر آکھو، محمد ہے ولی ابن، ایک سیکنڈ میری گل سن لو، مجمع کھڑا کر کے داد لینی ہوئے نا 1 سیکنڈ لگ دے، وہ اپنی ذاکری تے مان نہیں، وہ بطول دی تھی دی دہلیز تے سر رکھن تے مانے، لیکن کدی کدی یہ جدے موضوع بھی سنیا کرو، پھر لطف آوے تے دعا کیتی کرو، داد لینا تے کم ہی کوئی نہیں 1 سیکنڈ لگ دے، اے ذرا سطر سنو تے پھر ایک سوال اور توڑے تے کر دیں، ہم انو محمد ہیں ولی ابن ولی ہیں، ہمارا محمد ہے ولی ابن ولی ہے، یہ رسم شجاعت کی سبھی ہم سے چلی ہے، جڑے خاصی جناب کرو، سبھی ہم سے چلے ہیں،
ہم نور کی مخلوق ہیں اسرار جلی ہے انہاں کے حملہ کیتا کیویں جے اسرار جلی ہے ہم سارے محمد ہیں سب افراد علی ہیں ہم نے ایک شجاعت کی بس ایک جھلک دکھائی ہر صفت لڑائی کی ہے غازی نے سکھائی سبحان اللہ ہم نے جو شجاعت کی بات سے ایک جھلک دکھائی ہر صفت لڑائی کی ہے غازی نے سکھائی ایک قصیدہ اور پڑھ لیے لڑائی جڑی ہے نا لڑائی وہ کسے مسئلے دا حل نہیں ایک سطر دا حکم ہے یہ سن لو پھر ذکر مصائب لڑائی نال گال ود دیئے گھٹ دی اچھا بولو لڑائی نال گال ود دیئے گھٹ دی لڑائی نال مسئلہ خراب ہوندہ ہے ٹھیک ممبر حسین تے میں کھڑا اور شیعہ سنی احباب تشریف فرماؤ اور ایتھے ہوندے ہی ہوئے جڑا حسین علیہ السلام دا نوکر ہوئے سکی حسین نو جڑا مند ہے جدے دل وچ محبت ہے اور پھر گل یاد رکھے کہ حسین علیہ السلام صرف شیعہ دے امام نہیں حسین پوری کائنات دے امام ہے جنہیں دے دل وچ حسین وستے ہو مجلس حسین چاہ کے باویں پھر ممبر حسین تو کوئی ایسی گل نہ ہوئے بھئی اگلے دی دل آزاری ہو جائے جیڑا آج ایک بندہ آ رہے ہو کل دو بندیاں نو لے کے آسی بھئی چلو حسین دا ذکر ہے اگر اسی ممبر تے گلہ ہی دیا کرو صبح جڑا ایک آ رہے ہو دون منع کر دے بنا جاوے مجلس حسین کی فائدہ مجلس دا ایک سطر سنو بغیر لڑائی دے میں ممبر حسین تے کھڑا ایک سطر میں مخدومہ عطا کی تھی اس سطر تے سلام کر دیا اجازت ہوئے تے پڑھئے جی نہ لڑنا ہے نہ حبداراں ڈرنا ہے دو گلاں جے نہ لڑنا ہے تے نہ ڈرنا ہے او جڑے پیچھے بیٹھے ہو نہ لڑنا ہے تے نہ ڈرنا ہے نہ لڑنا ہے نہ حبداراں ڈرنا ہے اتنے مجمع چ کوئی میرے کو پوچھے سید آدھا نہ لڑنا ہے نہ ڈرنا ہے تو پھر کرنا کی ہے اگلی سطر تے چہرہ بھی کھل جاوے تو وہی ندیم بھائی جی فضائل ہے نہ لڑنا ہے نہ حبداراں ڈرنا ہے جے تائیں زندگی ہے در کرنا اتنی تو ڈھیل لگ دی ہے اتنی ڈھیل ہے دری علی علیہ السلام میرا دل ہی صحیح تو مشکل موضوع میں کیتا شروع تسی دعا کیتی ہون ذرا میرے نعرہ لیا نہ لڑنا ہے نہ حبداراں ڈرنا ہے جے تائیں زندگی ہے در کرنا نہ لڑنا اچھا بولو حیدری پچھلے ہوں تھوڑے نال گل دوجا نعرہ حیدری تیجا نعرہ حیدری چوتھا نعرہ حیدری بازو بلند کر کے بولی پنجواں نعرہ بھائی دوجی گل ہے در کرنا ہے سولی اتے بھی دم بہرا دا بھرنا چہتائی زندگی ہے در تھینک یو سر حیدری اچھا مجلس حسین سنا حیدری ہر قسم دا بندہ مجلس حسین ندیم بھائی باندھا کچھ بندے ذاکر دی ذاکری ویکھ رہے ہوندے کچھ بندے لفظ سن رہے ہوندے تے کچھ بندے ذاکر دا ٹیل ویکھ دے اچھا تھکیڑے لے جاندے نے بی بی پاک دے پتراں دا ذکر ہے پھر ایتھے تھکیڑا ہے کیڑا کچھ بندے نہ دوروں بیٹھ کے ویکھ رہے ہوندے آج 14 محرم میں ویکھ دے بھئی سعودی کی کر دے کو جا دینا ذاکر نو ویکھ دے بھئی کتنا کو پڑھ دے تے کی کر دے آ جاؤ ایتھے نیڑے بیٹھ جو پھر نہ دینا پڑ سولی اتے وی دم بہرا سولی اتے بھی اگر بندے ٹیل میں کھڑائے ہو تو آنے واسے تھوڑا یا لور لا رہے ہیں نہیں تو مجلس میرے حصے بھی ہو گئی ہے سولی اتے بھی دم بہرا بھرنا یہ تائیں زندگی ہے در کرنا سولی اتے بھی دم بہرا بھرنا یہ تائیں زندگی ہے در کرنا سولی اتے بھی دم بہرا بھرنا یہ زندگی ہے آؤ شبیر دا ذاکرہ بوضو منبر تے کھڑا سیدہ دا ذکر قرآن نو گھٹ کوئی نہیں نجم شرادی قرآن سر تے رکھ کے کائنات دے ہر بندے نو چیلنج کر کے پیا دے روک لوے جگ سارا نہ کرا رکنا سامنے
मुक सके दिन जिक्र अली दा मुकना ਤੁਹਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ ਸਾਈਂ, ਤੁਹਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ ਸਾਈਂ, ਤੁਹਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ ਸਾਈਂ। ਸੂਲੀ ਉਤੇ ਵੀ ਦਮ 12 ਦਾ ਭਰਨਾ ਹੈ ਜੇ ਤਾਈ ਜ਼ਿੰਦਗੀ ਹੈ हैदर हैदर बोली जे ताई जिंदगी है हैदर हैदर सतर मुकम्मल पिया करदा रोक लवे जग सारा अली दा मुकना ऐसे इबादत विच ही जीना मरना जे ताई जिंदगी है हैदर हैदर तेरा बोला भाई मेरा बिस्मिल्लाह। बोला अच्छा बोलो दिल खोल दे तेरा बोला मेरा बोला दिल खोल दो क्या बोलो ठीक है तेरा बोला मेरा बोला जिंदाबाद बीबी आदि हुण पक थी गया नह बचदा ते कोई वास लग दई लाए मैं सुनिया है विच फौजां दे गए शिमर कमीना आया मैं सुनिया है विच फौजां दे गए शिमर कमीना आया गल सुनिया है हाय कर दे ओ तेरे वीर दा कातल ओ शिमर कमीना कोई तू भी सज्जन बुलावे आ गया बहन दा दिल घबरा बीबी आदि शबीर फौजां दे बदल चढ़ गए मैं अली दी परदादार बस इतना ही पढ़ना ही बिरावां दा हुक्म होंदा है हर साल पिछले माइक बाबा जी बंद कर दे सोए दा थोड़ा जा आवाज 28 रजब अली दी धी मदीना छड़िया बीबी रुनी नहीं 8 सिलहज बद्धे आराम खुले बीबी हौसले च रही 2 मुहर्रम करबला आ गए बीबी नहीं रुनी 7वीं पानी बंद होया बीबी फिर भी नहीं रुनी इतने मजमे च कोई बंदा मेरे तो पूछ सकता है सैयदादा कोई हो जा वेला है जेड़ी 28 रजब तो लेके 9 मुहर्रम तक नहीं रुनी वो कदी कोई वेला आया जड़ा रुनी है बजुर्ग आदे ने उस वेले रुनी है जड़ा 9 मुहर्रम एक आवाज आई है लोगों शिमर आ गया गर्मी है और मैं ज्यादा मुसाहिब नहीं 5-7 मिनट सिर्फ मेरे पास से वेखी मैं तेरा इम्तिहान नहीं लेना यकम मुहर्रम तो रोन लगे जदों बीबी सुनिया ना कि इत्थे शिमर आ गया मेरी साइड सड़े अम्मा फिजा जी थी अली दी बीबी आदि एक बारी हुसैन आखो ना मेरे खेमे आवे शबीर भैन दे खेमे आए ते भैन भिरा दे गल च बाई पा के कोई पुछ दिए हुसैन मैं कुछ पुछा अली अकबर दा बाबा दा संभल के पूछया ये मदीना नहीं करबला है बीबी आदि पुछ दी मैं यो को जा ए शिमर कौन है अजादार दी तिहाई निकल जासी भैन दा हौसला वेख जेड़ी भिरा तो कोई पुछ दिए ते भिरा दा हौसला वेख जेड़ा भैन नु पिया दस दे बीबी आदि हुसैन 28 रजब तू लेके ना आज 9 मुहर्रम फजर तक शबीर मैं हौसले च रही हाँ शबीर तो सायराम खोले मैं हौसले च रही तुसी करबला है मैं हौसले च रही शबीर पानी बंद होया मैं हुसैन जिस वेले दा मैं सुनिया ना कि शिमर आ गए शबीर मेरा हाँ पे लांदा है आए ही नहीं हो जेड़ा है ना कर सकिया भैन दे गल चुबाई कट के आदे नहीं हो तो शिमर है जिस तेरे भिरा दे गल ते तेरा जरबा चला बड़ी है इंज बाजू कड्डे भिरा दे गल चो शबीर दे सीने ते चूंकि परे होंदे बंदे बैठे हो वंड कर लो जेड़े बंदे आदि शिया धियां ते भेणां मिट्टियां ते बहा के पैरों ते जिंद वासे चोविया मैं शबीर दी जुत्ती तो वारा भैन भिरान पिया दी इन्हां दे जो इतने लगदे न शबीर तेरा लगदा कोई नहीं रह गया जमीन ते बह के अली अकबर वसगर दा बाबा पिया दे भैन लगदे होंदे न वसदे आंदे कोई उजड़ जावे ना तो फिर लगदे छोड़ जांदे न ते जिन्हां दी मेन जरूरत आई उते आ गए शबीर आखे ते भैन सारे वास्ते पूछे हुसैन कौन हुसैन अदन हबीब जुहैर जॉन इत्थे शबीर अदन एक रह गया जे मैंने वेख रहे हो तो इशारा विख्या हुसैन अदन उसनू मैं बुलाना ही नहीं क्यों हुसैन अदन पिछले दिन छोई शादी अजे थोड़ी नौ दियां हत्थां तो दियां बहना गाने ही नहीं खोले होना
فرمایا ہے کون؟ حسین دے نا سعید پتر عبداللہ دا رہن والے بصرے دا تے ہے میری دعا دا جمعہ شیعہ تے تیری ہائے نکل سی بھین بھران پہ یادی جے تواڈی دعا دا جمعہ تے پھر شریف ماں دا پتر خط تو لکھ دستخط میں زینب کر دی شبیر میں وعدہ کر دیا حسین اس دی نگاہ پہ گئی نہ میرے نا تے اچھا بی بی آدھی وہ پیری جتی پانا بھول ویسی بھین دے آنکھیں لگ کے شبیر کاغذ قلم منگایا ایک منہائے وہ بندے دی شداد ابو در جی چاہی دیئے تو کیر شاہ جی جڑا بہنہ دا ویرا بیٹھے حسین پہ آدھن تو سی جو سعید نو بلندے ہو تو ان پاک ہے وہ آیا تو میں بچ ویسا بی بی آدھی نا حسین میں بھی علی دی تھیاں مگر شبیر ایک حوصلہ تے ہے نا جتنی دیر تی سعید لڑسی شبیر میں خیمے چبے کہ تو انوے دی راسا اس وجہ تو آکھیں بھائی بھینا بھراد جتنے ہوتا ڈی ہائے ادھر شاہ جی چاہی دیئے عباس کاغذ قلم چاہ آلیہ بیٹھی ہے بھرا دے اس پاسے غازی اس پاسے شبیر پہ لکھ دن تے بھین پہ وے دیئے کہ میں نہ تیری ہائے نکلے جدن پہلی سطر تے علی اکبر دے پیو لکھے سعید میں غریب دا سلام ہوئی او پیٹ مکو گرد نوا لے بہن تمہار وین دیئے بھرا دی غربت نہیں برداشت کر سکتی بھرا دے ہاتھ رکھیا دی غریب نہ سڑا جالی دی تھی جی دیئے خط لکھیا خط بند کیتا ایک حصہ چھوڑ رہے ہیں صحیح گرمی چوکھی احساس ہے توڑا کوئی امتحان نہیں جون نامی حبشی قاصد نو شبیر بلا کے نا مظلوم آدن جون خط لے جا ایک گل سنو توکل دی آدھے مولا کتھے لے جاواں شبیر آدھے بسرے آدھے مولا کتھے بسرا تے شبیر کتھے کربلا مولا تسی نہ بہانے نال سن میں کھیڑ رہے ہو حسین آدن میں بطول دا پتروں کے وعدہ پہ کردہ تیرا نا علی اکبر دے سنگتیں شامل ہے سعید نو بھی آکھی شبیر پہ آدھے نہیں آونا ہوئی تے سفر نہ ویکھی تو واگاں چاہویں شبیر پہ آدھے میں زمین دیاں تناباں چھک دے ساں میرا سارا مصائب بھول جوے آئے میری 10-12 منٹ دی نوکری بھول جوے آئے غازی عباس تا ماتمی میری سطر نہ بھولے یا ماتم دا سر تے ہاتھ رکھ دے وے یا سینے تے جون آدن میں خط لے کے ٹوریاں اجے میں تریجا قدم چایا تے میری کانڈ تے ہاتھ آیا جون آدن میں ڈٹھے تے غازی عباس تے امامے دے پیچ کھل کے گلنے چاہے ذاکری چھوٹ گلناں جنہ دا تلہ کے شارے نالے جڑے من ویکھ رہے ہو جون آدن میں قدمہ تے ڈھے پیا میں اکھے مولا داڑی انیوں نال پس گئی اکھاں وسدی پہ رون دے کیوں ہو مولا کوئی حکم ہے عباس آدن سعید نو آکھی غازی پہ آدھا یا کسے غیر بندے دے سامنے ساڑھا خات نہ کھول اسی غیرت دے سلطان آئے ایک ہاتھ رکھے اس حضرت عباس دیا قدمہ تے مقامہ جی وین کرنا ایک ہاتھ سخی شبیر دیا قدمہ تے بزرگ پڑھ دے ہوندے 9 محرم نو نہ دوپار ویلے جون کربلا دیا ٹبیاں چو گھوڑا ٹوریا سارا دن گھوڑا سفران ساری رات 10 محرم نو فجر دے وقت جون دے گھوڑے بسرے دی گلیش پہلا قدم رکھیا اس